بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، خوش آمدید ٹی ایف پنجابی ٹی وی۔ میں ہاں دوستو طفیل ڈوگر۔ میں ہاں محمد فرقان۔ دوستو، اج دا موضوع، جس طرح کہ تہانوں پتہ ہے، رحمتاں تے برکتاں والا مہینہ چل رہیا ہے اور آخری عشرہ چل رہیا ہے۔ اج دا موضوع ہے جی ساڈا لیلۃ القدر۔ دوستو، اک تہانوں وظیفہ، اک تہانوں دعا دساں گے جیہڑی تسی لیلۃ القدر والے رات پڑھنی ہے۔ اللہ پاک تہاڈی زندگی بدل دے گا انشاءاللہ۔ اوہ تسی ویڈیو پوری ویکھنا، اگے جا کے حافظ صاحب دسن گے۔ تے حافظ صاحب، لیلۃ القدر کیہڑی رات ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ جی۔ بے شک ہم نے اس کو قدر والی رات میں اتارا۔ بے شک۔ کس چیز نوں اتاریا؟ قرآن مجید دے بارے اللہ پاک اس آیہ مقدسہ دے اندر شان قرآن بیان فرما رہے ہیں کہ قرآن دا نزول لیلۃ القدر دی رات نوں ہویا۔ او قرآن، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اللہ تعالیٰ فرماندے نے کہ اگر اس قرآن نوں میں پہاڑ دے اُتے نازل کر دیندا، ایہہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندا خشیت الہیہ دے نال، خوف خدا دے نال۔ سبحان۔ فیر او قرآن جیہدے بارے خالق نے فرمایا، لا ریب فیہ ھدی للمتقین۔ ذلک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ایہہ اک ہدایت واسطے، متقین لوگاں واسطے، یعنی کہ ایہدے اندر کوئی عیب، کوئی شک، کوئی شبہ نہیں۔ اس قرآن نوں اللہ تعالیٰ فرما رہیا ہے کہ میں لیلۃ القدر دے وچ نازل فرمایا۔ اور لیلۃ القدر دے بارے قرآن کی کہہ رہیا ہے؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ اگے کہہ رہیا، وما ادراک ما لیلۃ القدر۔ تہانوں کی پتہ کہ لیلۃ القدر کی ہے؟ لیلۃ القدر 1000 مہینیاں توں افضل رات ہے۔ جی حافظ صاحب، میں ایہہ پچھن لگا سی کہ لیلۃ القدر سانوں ملی کیوں؟ ایہہ سانوں اک رب دا انعام، اک رب دی طرفوں تحفہ، ایہہ ملیا کیوں سی؟ ایہدے پچھے کیہڑی گل ہے؟ ایہہ تحفہ اللہ پاک نے اپنے پیارے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت نوں دتا۔ کیویں؟ آقا علیہ الصلوٰۃ والسلام صحابہ کرام دے وچ بیٹھے نے، بنی اسرائیل دے اک نبی دا ذکر کر رہے نے، نام انہاں دا حضرت شمعون علیہ السلام۔ آقا علیہ الصلوٰۃ والسلام فرما رہے نے، صحابہ کرام دے وچ بہہ کے حضرت شمعون علیہ السلام دا تذکرہ کردیاں ہویاں فرماندے نے کہ اس نبی دی 1000 سال زندگی ہوئی۔ 1000 سال زندگی دے اندر انہاں نے رات نوں قیام کیتا، دنے روزہ رکھیا۔ جس ویلے نبی علیہ الصلوٰۃ والسلام نے حضرت شمعون علیہ السلام دا ذکر کیتا، صحابہ کرام جیہڑے سن اوہ آبدیدہ ہو گئے، پریشان ہو گئے، رون لگ پئے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، صحابہ، تسی کیوں رو رہے ہو؟ یا رسول اللہ، بنی اسرائیل تے ساڈے توں عبادت دے وچوں ودھ گئے۔ انہاں دیاں تے عمراں ہی بہت لمبیاں سن، ساڈیاں تے عمراں ہی بہت تھوڑیاں نے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام وی پریشان ہوئے۔ فیر اللہ پاک نے ایہہ تحفہ آقا علیہ الصلوٰۃ والسلام نوں لیلۃ القدر دی رات دی صورت دے وچ دتا۔ فرمایا، اے حبیب، بے شک تہاڈے امت دے لوگاں دیاں عمراں گھٹ نے، لیکن انہاں نوں اک ایسی رات دیاں گا جیہدے اندر اوہ قیام کرن گے، انہاں نوں 84,000 سال دی عبادت دا ثواب دتا جائے گا۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ حافظ صاحب، پتہ کیویں لگے یا لیلۃ القدر دی کیہڑی رات ہے، سانوں کنج پتہ لگے بھئی کیہڑی رات ہے؟ طفیل بھائی، آقا علیہ الصلوٰۃ والسلام نے لیلۃ القدر دی نشانی جیہڑی ہے نا، اوہ ایہہ دسی ہے، اینوں طاق راتاں دے اندر تلاش کرو۔ یعنی کہ 21 دی رات نوں، 23 دی رات نوں، 25 دی رات نوں، 27 دی رات نوں، 29 دی رات نوں۔ اک رات مخصوص نہیں کیتی بھئی تسی اک رات نوں اینوں عبادت کرو، قیام کرو تے تہانوں رات مل گئی، نہیں، بلکہ طاق راتاں آخری عشرے دیاں۔ تے حافظ صاحب، ساڈیاں مسجداں دے وچ زیادہ محفلاں، زیادہ ذکر، زیادہ مطلب نعت خوانی یا جو وی ساڈی عبادت جیہڑی ہے اس ٹائم ساڈے معاشرے دے وچ 27ویں دی رات نوں ہوندی ہے۔ ایندا کی اوہ مطلب، اسی لوگ فیر ایندا مطلب ایہہ سمجھنے آں کہ 27ویں دی رات طاق رات؟ نہیں، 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 نہیں۔ اسی تاں اک مخصوص کرتی ہے کہ 27ویں دی رات۔ اوہ اسی تسی مخصوص کیتی ہے، لیکن آقا علیہ الصلوٰۃ والسلام نے مخصوص نہیں کیتی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ 21 دی رات نوں دیکھو ایہنوں، 23 دی رات نوں، اور 25 دی نوں، 27 دی نوں، 29 دی نوں، مخصوص نہیں کیتی۔ حالانکہ نبی علیہ الصلوٰۃ والسلام دا اک صحابی سن، اوہ کشتی چلاندے ہوندے سن دریا دے وچ، کشتی چلاندے ہوندے سن۔ اک دن نبی علیہ الصلوٰۃ والسلام دے کول آئے، آ کے عرض کردے نیں، یا رسول اللہ، مینوں کشتی بانی کردیاں، کشتی چلاندیاں بڑی دیر ہو گئی، لیکن اج میں اک عجیب معاملہ ویکھیا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، کی معاملہ ویکھیا؟ کہ یا رسول اللہ، اج دریا دا پانی مٹھا سی، حالانکہ عام روٹین چ کھارا پانی ہوندا اے، لیکن اج اوہ دریا دا پانی مٹھا سی۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اج فیر لیلۃ القدر جیہڑی نا، اوہ گزر گئی اے، کیونکہ اودوں 23 رمضان سی۔ سبحان اللہ جی، کیا بات ہے۔ اچھا حافظ صاحب، اک ساڈے ناظرین نوں، ساڈے ویکھن والیاں نوں اک وظیفہ یا اک دعا ایسی دسو جیہڑی لیلۃ القدر دی رات ایہہ پڑھ سکن۔ حضرت عائشہ الصدیقہ سلام اللہ علیہا اوہ فرماندیاں نیں کہ سب توں جیہڑی بہترین دعا اے، جیہڑا وظیفہ اے، اوہ اے، اللہم اجرنی من النار۔ اے اللہ، مینوں دوزخ دی اگ توں بچا۔ اور دوسرے مقام دے اُتے فرماندیاں نیں کہ اللہم انک عفو تحب العفو فاعف عنی یا غفور یا غفور یا غفور۔ ایہہ دو عمل۔ باقی نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اس رات نوں، انہاں راتاں نوں قیام کرو۔ مطلب سانوں اینڈ والیاں جیہڑیاں پنج راتاں نیں نا، جیہڑیاں تسیں گنیاں وی نیں، پنج طاق راتاں آخری عشرے دیاں، انہاں پنجاں راتاں دے وچ عبادت مسلسل کرنی چاہیدی اے۔ مطلب ایہہ سوچ کے یا ایہہ ذہن چ رکھ کے کہ اج طاق رات ہی ہو سکدی۔ بالکل، بالکل، اس طریقے دے نال ہی۔ سانوں 27ویں دا انتظار نہیں کرنا۔ نہیں، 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 27ویں دا انتظار نہیں کرنا چاہیدا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے اک بڑے جلیل القدر صحابی نیں، اگوں انہاں دے تابعی نیں، فرید الدین انہاں دا نام اے۔ اوہ فرماندے نیں کہ اگر تجھ کو قدر ہے، انہاں دے کولوں کسے نے پچھیا کہ شب قدر دی نشانی کی اے؟ انہاں نے فرمایا، اگر تجھ کو قدر ہے تو تیرے لیے ہر رات ہی شب قدر ہے۔ سبحان اللہ۔ اگر تجھ کو قدر ہے تو تیرے لیے ہر رات ہی شب قدر ہے۔ ضروری نہیں کہ تسیں اکو ہی رات نوں 27ویں پکی کر لو کہ نہیں، اسیں 27 نوں عبادت کرنی اے۔ نہیں، تسیں 21 نوں وی کرو عبادت، 23 نوں وی کرو، 25 نوں وی کرو، 27 نوں وی کرو، 29 نوں وی کرو۔ بالکل۔ اچھا صاحب، اینڈ تے جاندیاں ہویاں ناظرین نوں کوئی ایسا پیغام دیو جیہڑا کہ انہاں دے واسطے فائدہ مند ہووے۔ فائدے مند ایہی اے کہ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اس رات نوں ہر بندہ بخشیا جائے گا، لیکن اک بندہ نہیں بخشیا جائے گا۔ اوہ کیہڑا؟ جیہڑا والدین دا نافرمان ہوئے گا۔ بالکل۔ اوہ بندہ نہیں بخشیا جائے گا۔ حالانکہ ہر بندے نوں ہر گناہ دی معافی ہے، ہر گناہ دی معافی ہے، لیکن جیہڑا والدین دا گستاخ اے، اوہدی معافی کوئی نہیں۔ میں تے ایہی پیغام دینا چاہواں گا کہ مڑ کے اللہ جانے ایہہ رات سانوں نصیب ہووے یا نہ ہووے، ساڈی زندگی چ آوے یا نہ آوے، سانوں انہاں راتاں دی قدر کرنی چاہیدی آ۔ اگر والدین زندہ نیں تاں انہاں دے نال معافی تلافی کرنی چاہیدی اے، انہاں دی دل آزاری نہیں کرنی چاہیدی، انہاں دے کولوں معافی تلافی کرنی چاہیدی۔ بالکل جی۔ ناظرین، اگر خوش قسمتی دے نال ایہہ رات تہانوں مل جاوے، مطلب ایہہ رمضان دا آخری عشرہ تہانوں زندگی دے وچ مل جاوے، ایہدے توں وڈی کوئی خوش قسمتی نہیں، کوئی گفٹ نہیں۔ ایہنوں تلاش کرو اور پنج راتاں قیام کرو، پراپر پنج راتاں قیام کرو۔ پنج راتاں کچھ وی نہیں نیں، لیکن انہاں دے بدلے سانوں اجر کڈا وڈا رب نے دینا اے۔ ایہہ اللہ پاک دے معاملات بڑے سنجیدہ نیں۔ تے ناظرین، تسیں سانوں دیو اجازت، ملاں گے انشاءاللہ اگلی ویڈیو چ۔ اللہ حافظ۔ اوکے جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔